جیڑی بھی کتاب ہے چاہے کو دنیاوی ہے چاہے کو دینی کتاب ہے اس کتاب دے پہلے صفحے دے اتے لکھیا جاندہ ہے اگر اے دے ویچ کو غلطی تو آنو نظر آوے تے سانو دسے آجے تاکہ اسی اس غلطی نو صحیح کریے اگو دوبارہ جدو شایا ہوئے پھر او غلطی ویچ نہ ہوئے ہر کتاب دے شروع دے اتے لکھیا جاندہ ہے اگر غلط ہوئے تے سانو مطلع کرو اگر غلط ہوئے تے سانو دسو اگر غلطی ہوئے تے سانو کٹ کے دسو اگر غلط ہوئے تے اسی اس غلطی نو دور کرانگے حضرات جیڑی بھی کتاب تسی اٹھا لو او تے اتے لکھیا ہوئے گا اگر غلط ہے تے مطلع کیتا جائے اگر غلط ہے تے سانو دسیا جائے اگر غلط ہے تے غلطی نو دور کیتا جائے ایک واحد رب دا قرآن ہے فرمایا ذالک الکتاب لا ریب فیہ او کوئی مائی دا لال غلطی کٹ کے بخائے یہ بھی کچھ بندے صرف سیر ہی ہلان دینے پہ او خدا دا نا جے کو منہ بولو سبحان اللہ کوئی مائی دا لال بچو غلطی کٹ کے بخائے اے او کتاب ہے جیڑی میرے نبی تے نازل ہوئی ہے جے اے دے وچ غلطی کوئی نہیں تے آمینہ دے لال نو رب کنیا شانہ عطا فرمائیاں ہون گیا